اللہ اکبر اللہ اکبر۔ محدثین مفسرین نے بیان فرمایا کہ میرے نبی دی معراج کی یہ ذرا توجہ فرمایا جے۔ حضرت جبرائیل علیہ السلام میرے نبی دی برکت دے اندر آئے، قدمانو چومے آئے، اے جبریل دی معراج ہوئی ہے۔ فرمایا اس تو بعد میرے محبوب نبیاں دے تاجدار براق تے سوار ہوئے نے، اے براق دی معراج ہوئی ہے۔ اس تو بعد میرا نبی مسجد حرام دے اندر گیا ہے، اے مسجد حرام دی معراج ہوئی ہے۔ اس تو بعد میرا نبی مسجد اقصیٰ دی اندر گیا ہے، او مسجد اقصیٰ دی معراج ہوئی ہے۔ 1,00,000 کم و بیش 24,000 پیغمبرانو نماز پڑھائی ہے، اے انہاں نبیاں دی معراج ہوئی ہے۔ فرمایا میرا نبی پہلے آسمان تے گیا، میرے نبی دی معراج نہیں بلکہ پہلے آسمان دی معراج، میرا نبی دوسرے آسمان تے گیا، اے میرے نبی دی معراج نہیں بلکہ دوسرے آسمان دی معراج ہے۔ تیسرے آسمان تے گیا، میرے نبی دی معراج نہیں بلکہ تیسرے آسمان دی معراج ہے۔ چوتھے آسمان تے گیا، اے چوتھے آسمان دی معراج ہے۔ پنجویں دی معراج ہے، چھویں دی معراج ہے، ستویں دی معراج ہے۔ میرا نبی سدرۃ المنتہا تے گیا ہے، اے سدرۃ المنتہا دی معراج ہے، میرے نبی دی معراج نہیں ہے۔ میرا محبوب بیت المعمور تے گیا ہے، اے بیت المعمور دی معراج ہے۔ اتھے تمام فرشتیاں نو نماز پڑھائی ہے، اے تمام فرشتیاں دی معراج ہے۔ میرا نبی لا مکان دے عالم دے اندر گیا ہے، اے لا مکان دے عالم دی معراج ہے، میرے نبی دی معراج نہیں ہے۔ اے دنیا والے ذرا سنیا جے، اے میرے نبی دی معراج کی ہے۔ میرے نبی نے رب پروردگار نو اپنیاں سر دیاں اکھاں دے نال وکھیا ہے، اے میرے نبی دی معراج ہو گئی ہے۔ اپنیاں سر دیاں اکھاں دے نال وکھیا، اے میرے نبی دی معراج۔ پھر انج کہہ لینا چاہیے گئے، فرمایا کہ کائنات دی معراج چہرہ مصطفیٰ ہے۔ اے دنیا والے جتھوں جتھوں میرا نبی گزریا ہے، اس جگہ تے میرے نبی نے دیدار کروایا ہے، اس جگہ دی معراج ہوئی ہے۔ کائنات دی معراج میرا دیدار مصطفیٰ ہے، اور مصطفیٰ دی معراج رب پروردگار دی زیارت ہے۔ میرے محبوب دی معراج ہے اللہ نو ویکھنا۔ کنو ویکھنا جی؟ اللہ رب العالمین دی ذات نو ویکھنا، اے میرے محبوب دی معراج ہے۔ اے میرے محبوب دی معراج نہیں ہے کہ مسجد اقصیٰ گئے، یہ تو مسجد اقصیٰ دی معراج ہوئی ہے۔ ایک ان دی معراج ہوئی ہے، مسجد اقصیٰ دی معراج ہوئی ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرات عزیز وقار، فرمایا تفسیر ابن کثیر دے اندر اگلی بات شروع کریں گے۔ تفسیر ابن کثیر دے اندر انہوں نے لکھیا کہ جناب جس وقت حضرت جبریل علیہ السلام نے حضور دا براق بنیا تھوڑا ٹرے نا، تے مسجد اقصیٰ دے وچ بے شمار فرشتیاں دا نزول، بے شمار ان گنت، ہن 70 ہزار تا انہاں دے نال آئے سن۔ کیوں جی؟ 2,10,000 تا یہی بن گئے۔ ہن اس تو پہلے جڑے فرشتے سن اور اس تے 1,00,000 کم و بیش 24,000 پیغمبر بھی انتظار پیا کرتے سن۔ علامہ ابن کثیر لکھتے ہیں کہ جدوں حضور گئے نا، سارے انج صفحہ بنا کے کھلوتے کھڑے نے، بیٹھے بھی نہیں، کھڑے نے۔ پتہ چلیا کہ امام الانبیاء آن، نبی بھی کھڑے ہو کے استقبال کرن۔ علامہ ابن کثیر آپ فرماتے ہیں کہ حضور آئے، سارے نبی انج صفحہ بنا کے کھڑے نے، تو مصلی امامت خالی ہے۔ بڑا سونا مصلی وچھیا ہے، تو کوئی بھی کسی دی جرت، کسی دی ہمت نہیں ہے گی کہ اس مصلی تے کوئی کھڑا ہو جائے، چلا جائے۔ جس وقت کریم آقا علیہ السلام آپ تشریف لے کے گئے نا، تو حضور عاجزی دے نال، انکساری دے نال نا، آپ بھی اتھے صف دے وچ کھلو گئے۔ عاجزی دے نال علامہ ابن کثیر لکھ دینے، علامہ اسماعیل حقی علیہ رحمہ لکھ دینے کتاب روح البیان دے اندر جلد 5 صفحہ 135 سے کہ فرمایا کہ جس وقت کریم آقا علیہ السلام گئے تے آپ بھی عاجزی انکساری دے نال صف دے اندر کھڑے ہوئے، تے جناب سارے نبی
کریم آقا علیہ الصلوۃ والسلام دے درود و سلام دے تحفے پیش کرنا شروع کر دیتے تے جبرائیل نے اعلان کر دیتا اور شب برات دی شب معراج دی رات اج مسجد اقصی دے اندر سونے محبوب دا سارے نبیاں نو دیدار ہویا. فرمایا کہ جناب سارے صفاں سیدھیاں کر لو، مصلی امامت تے میں اس نبی نو دعوت دین جا رہا ہاں جس نبی دے صدقے تانوں نبوتاں ملیاں نے، جس نبی دے صدقے تانوں رسالتاں ملیاں نے، جس نبی دے صدقے تانوں عزتاں ملیاں نے. حضرات ذی وقار حضرت جبریل علیہ الصلوۃ والسلام آپ فرماندے نے کہ کریم آقا علیہ الصلوۃ والسلام نو دست نبوت تو پکڑیا، دست نبوت تو پکڑ کے مصلی امامت کھڑا کر دیتا ہے. مصلی امامت ہن 2 رکعت نماز نفل اوتے پڑھے گئے تے او مطلق 2 رکعت نماز نفل سن. صرف مقصد کی سی ادھر تا نماز دا حکم ہی کوئی نہیں سی. اے تحفہ تا معراج دی رات ملیا، اے تا آگاں جا کے ملنا سی. اے 2 رکعت نماز نفل اے کیوں پڑھائے نبی پاک نے اور جناب والی سارے نبیوں نو پیچھے کھڑا کیوں کیتا؟ ان دی وجہ ان دی حکمت اللہ رب العالمین نبیوں نو بھی دسنا چاہ رہا سی، سارے نبیوں نو بھی دسنا چاہ رہا سی. او میرے نبیو او تانوں جنوں بھی رسالت ملی ہے، جنوں میں پیغمبر بنایا، جنوں میں خلیل بنایا، جنوں میں کلیم بنایا، جنوں میں عیسیٰ روح اللہ بنایا، جنیاں بھی شانہ تانوں ملیاں نے نا اس سونے محبوب دے صدقے عطا کیتیاں نے.